من تم لا تشعرون تھوڑے اعمال ضائع کر دے گا پھر شعور بھی عطا نہیں کروں گا. تو اچھی یارو آنے 10 منٹ بھئیے نہیں اگر سننا چاہتے تو اٹھ کے چلے جائیے. اللہ اور اللہ دے محبوب دے ذکر دے اندر شور مت پائیے. بہرکیف میں ایک حدیث پاک پڑھی ہے المرء من مع احبہ. آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا کہ دنیا دے جس دے نال محبت کرو گے آخرت دے اس دے نال ہوو گے. اسی ممبر رسول تے بیٹھ کے تسلیم کرتے ہیں گناہ گار بھی ہیں سیاہکار بھی ہیں بدکار بھی ہیں، لیکن سنی اس وجہ تو خوش نصیب تے خوش قسمت نے ہر سنی دے ہاتھ دے اندر کسی نہ کسی درویش دا، کسی نہ کسی صوفی دا، کسی نہ کسی اللہ والے دا دامن ضرور. آقا نے فرمایا بھی جڑے داتا سرکار نہ محبت کرتے ہیں قیامت والے دن داتا سرکار دے نال ہون گے. جڑے خواجہ اجمیری رحمت اللہ تعالیٰ علیہ دے نال محبت کرتے ہیں قیامت والے دن خواجہ اجمیری رحمت اللہ تعالیٰ علیہ دے نال ہون گے. جڑے غوث الورا دے نال محبت کرتے ہیں غوث الورا دے نال قیامت والے دن ہون گے. تو دوستو بزرگوں بڑی مشہور آپ دی کرامت ہے، سنیا نہیں بلکہ ساڈے دیوبندی مسلک دے امام نے لکھی ہے جنہ دا نام ہے اشرف علی تھانوی. وہ لکھتے ہیں کہ غوث پاک دے ایک مرید نے آ کے دعوت دیتی حضور میری دعوت نو قبول کرو، اور آقا دی سنت ہے غریب تو غریب انسان بھی دعوت دے تو اس دی دعوت نو قبول کرو. یہ ساڈے آقا علیہ الصلوۃ والسلام دی سنت. تو آپ نے اس کی دعوت نو قبول کر لیا. جدو دعوت دا وقت قریب آیا تو آپ نے اپنے خلیفے نو کیا جا دریا دجلہ تے چلا جا کے جنگل دی طرف منہ کری اور شیر نو بلا کے لے آ. خلیفہ گیا شیر نو آواز دیتی کنوں پکڑ کے لے آیا. آپ نے فرمایا اس تے کاٹھی پا دے لگامہ دے دے میں سواری کرنی. شیر نو تیار کر دیتا گیا. سرکار غوث پاک بیٹھ گئے چلے گئے جتھے دعوت تھی مرید دے کول. مرید دوڑتا آیا بڑے ہاتھ چومے قدم چومے حضور اترو. آپ نے کہا بھی اترا گا ضرور لیکن میری ایک شرط ہے. مرید کہنے لگا حضور کیڑی شرط ہے؟ آپ نے کہا بھی میری تے تو دعوت کیتی ہے میں جس تے سوار ہاں اس نو بھی کھانا چاہیے. تو مرید کہنے لگا حضور گاں کہو بکرا چھترا جو جانور کہو انشاءاللہ اس نو پیش کیتا جائے گا. تو آپ نے کہا نہ اس نو بکرا چھترا یا گاواں نہیں چاہیے، جتنے دن مینو رکھیں گا ایک بندہ چاہیے. اگر 3 دن چاہے گا تو 3 بندے اس کی خوراک اس نو دینے پین گے. مرید کہنے لگا حضور اینی میری جان نہیں کہ میں اس نو بندے پیش کر سکاں. آپ نے کہا اچھا بھی اسی اس دے ڈیرے تے اتراں گے جڑا ساری سواری نو کھانا پیش کرے گا. جنگل دی طرف چلے گئے کہ درویش کی ہوندے نے کہ حضرت باجدید بستامی رحمت اللہ تعالیٰ علیہ فرماتے ہیں میں حج تے جا رہا سی جنگل دے وچوں گزر رہا سی. ایک درویش بیٹھا ہے اس نے میرا نام لے کے کیا ہے باجدید کتھے جا رہے ہیں؟ میں کیا ہے درویش میں خانہ کعبہ دے حج دے واسطے جا رہے ہیں. اس درویش نے کیا میرا طواف کر رہا ہے اوتھے جا کے طواف کرے گا گھر والے دا گھر ویکھے گا میرا طواف کر تینوں گھر والا نظر آ جائے گا. سبحان اللہ. باجدید کہتے ہیں میں کھڑا ہو گیا میں کیا حضور ہے کس طرح؟ تو اس درویش نے کہا کہ کعبے نو کعبارا یک بار بیتی گفت یا عبدی مرا ہفتہ. کعبے نو ایک باری انہیں کہا میرا گھر ہے مینو ہر روز 70 بار بلاتا ہے آواز دیتا ہے میرے بندے اپنی رضا دس. تو درویشاں دی شان بلند. باہر کہ درویش سی بڑا چاہ چڑھے آ کے لگام پکڑی. آپ نے کہا بھی میری شرط ہے. انہیں کہا حضور 11 دن تے رکھاں گا 12ویں دن پھر اللہ وارث ہے. کسی اس درویش دے 9 بیٹے سن وہ میاں بیوی سی. انہیں کہا 11 دن تے سرکار تہانوں اپنے اسکولی دے اندر رکھاں گا تے 12ویں دن پھر اللہ وارث. پہلے دن جو کچھ پنڈ دے وچوں صدا کر کے لے آیا سی وہ کھانا لے آیا اور وڈے بیٹے دے بازو پکڑیا سرکار اینو سواری دے پیش کر دیو اے کھڑا
سرکار غوث پاک نے سکھیاں روٹیاں جو پیش ہوئیاں بسم اللہ شریف پڑھ کے آپ بھی کھانا کھاتا، اس کے بڑے بیٹے نو شیر کھا گیا، حتیٰ کہ 9 بیٹے پیش کر دیتے گئے، شیر کھا گیا۔ 10ویں دن میاں تے بیوی آئے، کہنے لگا حضور گناہ پالو، اگر میرا نام پہلے نکلے تو اج میں شیر دے اگے چلا جانا، اگر میری بیوی دا نام نکل آیا پھر بیوی نو شیر دی خوراک بنا دیتی جائے گی۔ وہ گنے پائے، اس دی بیوی دا نام نکل آیا۔ جدو بیوی نو شیر دے اگے سٹ دیتا گیا، 10 دن پورے ہوئے اور 11واں دن آ گیا تے کہنے لگا حضور شیر نو کہیو مینو پیران لو کھاوے، سر لو نہ کھانا شروع کرے۔ آپ نے پوچھا یہ وجہ کی، ڈر گئے اپنی باری؟ کہنے لگا حضور ڈریا نہیں، اگر شیر یکدم حملہ کر کے میری آنکھاں نو بند کر دے گا تہاڈی زیارت ختم ہو جائے گی، جنہ چر پیرا تو کھاندا کھاندا میری آنکھاں تک آوے گا میں تہاڈی زیارت کرتا رہاں گا۔ سرکار نے اٹھا کے سینے دے نال لا لیا، فرمایا منگ جو کچھ منگنا ہی۔ وہ پنجابی دا بھی شاعر کہندا ہے منگ منگتے یا جو کچھ منگنا ہی، میرا پیر میرا ہر شے دے، او دی ہر مشکل حل ہو جاوے، یا غوث میرا جڑا کہہ دے وے، اے توفیقہ نے اس دے گھر نو، خالی موڑ دا نہیں او گداگر نو، اوہ مننی پیندی قادر نو جڑی عبد القادر کہہ دے۔ اے رفیق نے یار دے نازو ادا، روڑے رب او دیوے پار لگا، اوہ مننی پیندی قادر نو جڑی عبد القادر کہہ دے وے۔ تو آپ نے سینے دے نال لا کے فرمایا منگ لاؤ جو کچھ منگنا ہے۔ انہیں کہا حضور تہاڈی دعا ہے، اللہ نے سب کچھ دیتا۔ پھر جدو تیسری مرتبہ فرمایا اے درویش تیرے منگل تے بے قربان جائیے، میرے جہا ہوتا نا میں کہنا سی چلو سرکار ہور کھ نہیں، کو 8-10 فیس چیکس دیاں نا فائلاں ہی دے دیو، فائلاں دے دیو، DH کوٹھی دے دیو، بس یہی درویش تو صدقے جائیے۔ کہنے لگا سرکار مینو پنجتن پاک دا دیدار کروا دو، مینو پنجتن پاک دا دیدار کرا دیو۔ آپ نے کہا اچھا نظرہ نیویاں رکھیں، اپنی کلی دے اندر چلا جا، تینوں پنجتن پاک دا دیدار ہو جائے گا۔ جدو درویش گیا تو آقا علیہ السلام بھی موجود نے، شیر خدا بھی موجود نے، حسنین کریمین بھی موجود نے، سیدہ فاطمہ الزہرا سلام اللہ علیہ بھی موجود نے، خوشبو آ رہی ہے۔ دیکھ کے واپس آیا، اللہ دا شکر ادا کیتا۔ آپ نے غوث پاک نے شیر نو حکم دیتا کسی دی امانت نہیں رکھی دی، اس دیاں امانتاں نو واپس کر، اس کے 9 بیٹے بھی واپس کر دیتے گئے، اس دی بیوی بھی واپس کر دیتی گئی۔ تو اسے واسطے پھر درویش پکار اٹھیا نا جو کچھ میں کیا ہے کہ توفیقہ نے اس دے گھر نو، خالی موڑ دا نہیں او گداگر نو، اوہ مننی پیندی ہے قادر نو جڑی عبد القادر کہہ دے وے۔ ہاں دوستو ایک چیز ہے، گجر صاحب کہہ کے گئے سانو بھی ماں باپ دا احترام کرنا چاہیے۔ آقا علیہ السلام فرماتے ہیں میں نماز عشاء دی امامت کروا رہا، صدیق اکبر نے تکبیر پڑھ دیتی ہوئے، میں اللہ اکبر کہہ دیتا ہوئے، میرے ماں باپ دے چو کوئی میں نے آواز دے وے بیٹا محمد گل سناؤ، فرماندے نے اس وحدہ لا شریک دی قسم میں اللہ دی نماز چھڑ کے پہلے ماں باپ دی گل نہ سنا۔ نوجوانوں اسی کس باغ دی مولیاں کہ ماں باپ نو اکھاں کر دے ہیں، ماں باپ دی گل نو نہیں منتے۔ یاد رکھیو سیدنا موسیٰ علیہ السلام سارے مندے ہو اللہ دے بر حق نبی نے، سیدنا یوسف علیہ السلام بر حق نبی ہے نا۔ جدوں آپ بادشاہ بن گئے مصر دے تو سیدنا یعقوب علیہ السلام مکاشفۃ القلوب کے اندر امام غزالی رحمۃ اللہ تعالیٰ علیہ نے لکھا، جدوں گئے نا مصر تو آپ دے سامنے ٹیبل لگا سی، بادشاہی کاغذات پہ سی، کو منٹ سیکنڈ دی دیر ہوئی سیدنا یوسف علیہ السلام نو باپ دے احترام دے واسطے کھڑے ہون دے، حالانکہ اللہ دے نبی سی سوچ بھی نہیں سی سکتے کہ باپ آ گیا تو میں کھڑا نہ ہوا، یعنی ارادہ تا نہیں، صرف انہاں کاغذات اور ٹیبل دی وجہ تو سیکنڈ دی دیر ہوئی، کھڑے ہوئے باپ دے ادب واسطے وحی نازل ہو گئی، اے یوسف آج تو تیری نسل ہی چو پیغمبری نو ختم کیتا جاں۔ اسی یارو بڑھے باپ کی کرنے ہیں، او ماں اگر ہاں حدیث پاک دے ماں باپ اگر دلوں مرد پتر یا بیٹی دی موت نزات آ رہی ہے، موت آ چکی ہے، دعا کر دیں دلوں کہ یا اللہ ساڑھے اس بیٹے نو شفا عطا فرما،
اللہ رب العزت دی ذات ماں باپ دیاں دعاواں دے صدقے مردے بیٹے نو حیات نو عطا فرما۔ اسی تے یارو پہ گزرے۔ ہاں ایک اور آن گوان نظر ماریا کرو، اے ماشاءاللہ بڑا اسی خرچ کر دیا، اللہ قبول تو منظور فرمائے۔ بھائی صفدر نے خوشی کی تھی، ایک چیز کما گا اپنے آن گوان کسی غریب دے اتے نظر رکھیا کرو۔ دیکھو ساڈے ایک پنڈاں دے رواج نے، اسی بچی دی شادی کرتے ہیں نا تو پھر اس کا جہیز گھراں دے اندر کھلار کے دکھانے آنیاں گوانیاں نو پنڈ دے وچ مشہوری کرتے ہیں، آؤ بھی جہیز دیکھو اساں جو بچی نو دیتا۔ مسلمانہ کدی سوچے آئی تو صاحب نصیب ہوئے گا، بچی نو قیمتی جہیز دے رہے ہیں، ہر چیز دے رہے ہیں، اس جہیز نو دیکھن دے واسطے کسی غریب دی بچی بھی آئی ہوئے کہ اس ماں باپ دی بیٹی آئی ہوئے گی کہ جڑے ماں باپ اپنی بیٹی نو تے 3 کپڑے لے کے دین دے روادار نہیں، یعنی انہاں دی حیثیت نہیں۔ جب اس جہیز نو دیکھ دیئے مسلمانہ تیرے کان تے اس بچی دے دل دے ٹوٹ دی آواز نو نہیں سن دے، لیکن رب دا عرش کم جاتا ہے کہ اے انسان تینو اس واسطے نہیں سی دیتا کہ صرف اپنیاں خوشیاں تے خرچ کری، تینو اس واسطے بھی دیتا سی کہ تیرے اس رزق دے اندر، تیری اس کمائی دے اندر، تیری اس دولت دے اندر انہاں غریباں مسکیناں دا بھی حصہ ہے۔ تو دوستو آج تو ایک عہد کرو کہ اسی غریباں دے سر تے پیار نہ ہاتھ رکھا، کسی غریب دی بچی جہیز دی وجہ تو اس دے والاں دے اندر چاندی نہیں آوے گی، اس دے ڈولی نو ٹورن دے واسطے اس دے جہیز دا اہتمام کرنا۔ دوسرا ایک دوستو آج تو عہد کر کے غوث پاک دی بارگاہ دے اندر جاریاں نہیں میں کہتا، ایک ارادہ پکا کرو کہ ایک گناہ آج تو اسی جڑا کردے آ رہے ہیں اس نو چھڑ دیا۔ ایک گناہ مثال ہے کسی دی چگلی کرنی، کسی دی چگل خوری کرنی، کسی دی بخیلی کرنی، بہت بڑے گناہ نے۔ مسلمانوں ساڈے اندر یہ رواج بن گیا۔ آؤ عہد کر دے ہو، میں سب تو پہلے عہد کردا کہ انشاءاللہ کسی دی چگلی نہیں کراں گا، کسی دی بخیلی نہیں کراں گا۔ اور ایڈا بڑا گناہ کہ بنی اسرائیل یہ سامنے بیٹھے نے، اللہ دا کلیم دعا کر رہا ہے کہ جڑے کوہ طور تے جا کے اللہ دے نال ہم کلام ہوتے ہیں، بارش نہیں سی ہوئی، کیف سالی سی بارش دی دعا ہو رہی ہے کہ اللہ فرما رہا ہے کہ اے پیارے موسیٰ تیری دعا قبول نہیں کی جا سکتی۔ عرض کی تھی مولا دعا کیوں نہیں قبول ہوتی؟ فرمایا اے آمین کہنے والے ہیں ایک چغل خور ہے۔ اللہ دا کلیم دعا کر رہا ہے، آمین قوم کہہ رہی ہے، رب کہہ رہی ہے دعا قبول نہیں ہونی۔ مولا کی وجہ؟ فرمایا ایک چغل خور ہے تیرے سامنے آمین کہنے والے ہیں۔ تو موسیٰ علیہ السلام بڑے جوش و جذبے والے نبی سن، پتہ جی اسرائیل علیہ السلام نو تھپڑ مارے آنکھ کر دیتی سی، ایسے نبی سن۔ کیا یا اللہ او دا دسے نا چگل خور دا کیڑا، او دیاں نسلاں بھی توبہ کر جان گیاں چگلی تو۔ تے اللہ نے کہا سی اے موسیٰ پہلے تے او چگل خور ہے، ہن او دا نام دس کے میں بھی چگل خوراں شامل ہو جاں۔ تے مسلمانوں اسی کی کر دے ہیں؟ یہ کام اچھا فیشن بنا لیا، اولاد نو ماں باپ نہ لڑائی جانے ہیں، ماں باپ نو اولاد نہ، بھائی نو بھائی نہ لڑانے ہیں، کہیں کارا سا تو تباہ و برباد کر دیتے۔ آؤ اس بدی تو اس گناہ تو معاف کر، اور ایک نیکی دا ارادہ کریے، عہد کر لی ایک نیکی دا کہ یا اللہ جڑیاں پیچھے چھٹ گئیاں نے انہاں دی تے معافی دے۔ کہ آج تو عہد کرنے ہیں صدقہ ہی تینوں تیرے پیارے غوث پاک دا کہ اسی انشاءاللہ 5 وقتہ نماز دی پابندی کریں گے۔ آمین وما علینا الا البلاغ المبین۔